معزز سامعین و حاضرین 2021 وچ تساں خوش وسو جیو سدا زندگی ہوے تہاڈی۔ اے جعفر قریشی افیشل دے نام دا چینل ہے، اے میرے عزیز مکرم بنائے تے اے صرف اللہ دی رضا واسطے ہے۔ اے جتھاں جتھاں میں تقریر کرن وینا او ریکارڈنگ ہی کریں دے ول چڑھیندا بھی ہے تے والا تواکو سنویندا بھی ہے تے تساں ای چینل کو جڑا ہے نا جی اپنا چینل سمجھ کے ای کو سنو بھی صحیح، عمل بھی کرو تے نال شیئر بھی کرو۔ اللہ تہاڈا حامی و ناصر ہوئے۔ پیر دیکھنے نہیں نہ چکوال چل جاوے۔ پیر سید زبیر شاہ کو جان دے پیر سید زبیر شاہ صاحب بہت وڈا اہل سنت دا بہترین خطیب بھی ہا، عالم بھی ہا، اندی آل اولاد ہن بھی الحمدللہ ضلع چکوال وچ پوٹو ہار وچ بڑا کم پہ کرے دی اٹک تک۔ او کمزور ہن، یعنی کہ سید رسول جسمانی طور تے کمزور ہن، ویسے شاہزور ہن۔ ایک جاتے تقریر تے گئے تے چھت تے ستے پہ ہوئے، گرمی دا موسم ہوئے تے نال اہل تشیع دی مجلس تھی پئی ہوئے تے ایک ذاکر صدیق اکبر دے خلاف گال شروع چکی تو ہن آپ چھت تے ستے پہ تقریر تھی پئی ہے، شیعہ حضرات دا ذاکر گال ہی کریں دا بیٹے تے وعدہ بیٹے کوئی ہے صدیق دی وکالت کرانا لا، کوئی ہووے تا آ ونجے۔ قرآن دی قسم پیر زبیر شاہ اتھائیں کھٹ تے ستے پہ ہن، چولا لتھا ہویا بنین پاتی ہوئی آپ اتھاؤں ٹور پہ۔ میں کنڈو پیچھو گال بیٹھا کرے نا قرآن دی قسم پتلا دھیاں جوان بنین دے وچ آکے ٹور پہ مجلس وچ آکے میک پکڑ کے دے آزا کے راہ تو تا صدیق کو گولے نہیں، صدیق دا نوکر آگیا کر گال تے دی جورت ہوئے دا کر گال تے گال کون کرے، کون گال کرے؟ اسا غوث جلی دے بھی نوکر ہیں، مہر علی دے بھی نوکر ہیں، پنجت باہا دے بھی نوکر ہیں، نبی دے یارے دے بھی نوکر ہیں۔ عزیز سامعین، اللہ آپ کی سماعتوں میں اضافہ فرمائے۔ جی میں تساں میری یہ بیان سن کے دے کو خدا را اپنی انگل دے اشارے نال نا سبسکرائب بھی کر دیو، ایک شیئر بھی کر دیو تے مہربانی کر کے تلے تجاویز بھیج دیتا کرو کہ 2021 جڑے میرے بیان آندے پن یہ سپیشل ایک میں بندہ رکھے اور اپنی محبت نالو میری ریکارڈنگ ہی کریں دے، انٹرنیٹ تے بھی چڑھا دیں دے تو سا اتنا مہربانی کرو، انگل دبا کے سبسکرائب کرو چاہ تے شیئر کرو تے تلے کمنٹ دیتے کرو تے عمل کرو تے میرے واسطے دعا بھی کرو۔ بہت بہت شکریہ تہاڈا۔